جی السلام علیکم، میں تہاڈا اپنا اویس گھمن سیالکوٹی۔ اج 13 دسمبر تے دن بدھ دا، سن 2023۔ جنے ویکھن والے نیں، سب نوں ریکویسٹ کراں گا کہ ماشاءاللہ تہاڈے تعاون دے نال مسجد دی تعمیر مکمل ہو گئی، یعنی دیواراں مکمل ہو گئیاں نیں۔ 2 دن تک انشاءاللہ ایہہ مکمل ہو جان گیاں دیواراں، فیر شٹرنگ ہو جائے گی تے لینٹر پینا اے۔ لینٹر دے وچ 275 بوری سیمنٹ چاہیدی اے، 70 من سریا چاہیدا اے اور 1200 فٹ بجری چاہیدی اے اور دو ٹمپر ریت دے چاہیدے نیں۔ ایہدے تہاڈے تعاون دے نال ہی اگے ماشاءاللہ مسجد ایتھوں تک پہنچی اے۔ مزید تہاڈے تعاون دی بڑی ضرورت اے۔ جنے چاہن والے نیں، جنے میرے ویکھن والے نیں، اوہناں ساریاں نوں ریکویسٹ کراں گا کہ مسجد دے لینٹر دے وچ بھرپور حصہ پاؤ۔ اللہ پاک دی ذات تہانوں ایہدا اجر عظیم عطا فرمائے، تہاڈے مرحومین نوں ایہدا صدقہ جاریہ اور اجر دے، اور تہانوں وی اللہ پاک دی ذات ایہدا اجر عظیم دے کے تے نعم البدل عطا فرماوے۔ ویکھو، ایہو ہی بچت اے، ایہی اصل کمائی اے، ایہی تہاڈا صدقہ جاریہ اور ایہی تہاڈا آخرت دا ذخیرہ اے۔ جیہڑی مسجد دے وچ تہاڈی اک پائی، اک پیسہ، 1 روپیہ، تھوڑا بہتا دتا وی اک واری لگ جانا، تا قیامت جدوں تک ایہہ مسجد قائم رہے گی، نمازی نماز پڑھن گے، ایتھے اللہ دا قرآن پڑھیا جائے گا، تہاڈے فوت شدگان نوں وی اجر عظیم اور ثواب ملے گا اور تہانوں وی ایہدا اللہ پاک دی ذات بڑا اجر دے گا۔ ویکھو، دنیا توں ٹر جانا اے، ایتھے ہمیشہ نہیں رہنا۔ سو ایہی نال لے جانا اے جو خرچ کر دینا اللہ دی راہ دے وچ۔ اللہ پاک دی ذات تہانوں مزید توفیق دے اور میں شکریہ ادا کرنا اوہناں دا کہ جنہاں نے ایس کم دے وچ بڑا حصہ لیا۔ تہاڈے تعاون دی وجہ توں ہی ایہہ مسجد ماشاءاللہ ایتھوں تک پہنچی اے۔ مزید تہاڈے تعاون دے نال انشاءاللہ ایہدا لینٹر وی پینا اے تے اللہ پاک دی ذات نے تہانوں ایہدا بڑا اجر دینا اے، بڑا تہانوں ثواب دینا اے۔ چلو، ساڈا وی ایہہ ٹٹا پھٹا عمل، ساڈی وی ایہہ محنت، ایہہ کوشش اللہ پاک دی ذات اپنی بارگاہ عالیہ دے وچ قبول فرماوے۔ اور ایہہ جیہڑی مسجد تہانوں نظر آندی اے پئی، اگے وی میں دسیا سی کہ ایہہ کسے اک مسلک دی، فرقے دی مسجد نہیں۔ ایہہ روڈ ویکھو نا، ایہہ روڈ چلدا پیا، بالکل روڈ دے اتے مسجد اے۔ اور ایہہ جنے وی مطلب مسلمان نیں، نمازی حضرات نیں، ایہہ سب واسطے مسجد 24 گھنٹے کھلی رہوے کرے دی۔ سو ایہہ میں آہستہ آہستہ اندر جانا اور تسی ایہہ ویکھدے ہو کہ جیویں ماشاءاللہ ایہہ کم ذمہ داری دے نال بڑی جلدی جلدی کیتا اے۔ ایڈی جلدی کم ہوندا نہیں، لیکن ایہہ تعاون دے نال اور اللہ پاک دے فضل دے نال الحمدللہ ثم الحمدللہ مسجد اپنے تکمیل دے مراحل تک پہنچ رہی اے۔ ایہہ دیکھو ادھر، ایہہ ماشاءاللہ جوں ہی انٹر ہوئی اے مین دروازے دے وچوں تے ایہہ واش روم بنے نیں۔ ایہدے نال ایہہ وضو کرن واسطے جگہ جیہڑی اے، ایہہ ٹوٹیاں والا تھاں اے۔ ٹھیک اے جی۔ ایہہ سائیڈ دے اتے اگر ویکھیا جاوے تے ایہہ لائبریری بنی اے تے ایہدے نال ایہہ جگہ جیہڑی اے، ایتھے بیسن وغیرہ لگ سکدا اے۔ ایہہ دروازے نیں، کھڑکیاں نیں، ایہہ مین دروازہ اے جیہڑا مطلب کہ اوتھوں وضو کر کے تے اندر داخل ہونا اے۔ ایہہ اگے جدوں اسی آئے آں تے اندر ایہہ جگہ اسی آ کے کھلو گئے آں۔ ہن ایہہ ہال اے، مطلب کہ برانڈا جیہنوں اسی آہنے آں۔ ادھر ویکھو تے راڈ لگے نیں، ایہہ مستری لگے نیں، صرف 2 دن دی چنائی دا کم رہ گیا اتے۔ ہاں جی، باقی ماشاءاللہ ایہہ دیواراں جیہڑیاں نیں ایہہ کمپلیٹ ہو چکیاں نیں تے مطلب ایہدے اتے صرف ہن شٹرنگ ہی ہونی اے۔ ایہہ اگے برانڈا اے، ہاں جی، ایہہ جیہڑا مین دروازہ اے، ایہہ نال چھوٹیاں چھوٹیاں کھڑکیاں نیں تے ایہہ اندر جیہڑا وے ایہہ ہال اے۔ ہال توں مراد کہ مین جگہ جتھے نماز پڑھی جائے گی، جتھے محراب بنے گا ایتھے درمیان۔ اور ایہہ ماشاءاللہ ایہہ مسجد دا تہانوں سارا ویو، سارا نظارہ کرایا اے۔ تے میں فیر ریکویسٹ کرنا کہ جنا ہو سکے تھوڑا یا زیادہ مسجد دے لینٹر دے وچ حصہ پاؤ، اللہ قبول فرماوے، اللہ پاک دی ذات تہانوں ایہدا اجر عظیم عطا فرماوے۔ اپنا بڑا سارا خیال رکھیو، اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم۔